اللہ الرحمن الرحیم، میرا نام رانا عریب احمد ہے، میں پاک پتن شہر دا رہشی ہاں، تے میرا پہلے بہت غلط دوستاں دے نال بہن اٹھن سی، تے ایک دن سرکار دا اعلان عام سنیا تے دل دے وچ حسرت ہوئی کیوں نہ اے در ویکھیا جاوے، اے اللہ تعالیٰ نے کوئی خاص کرم کیتا کہ میں اس در تے پہنچ گیا۔ محفل سنی سرکاراں دی، محفل سنن تو بعد اللہ تعالیٰ دا یہ بھی خاص کرم ہویا کہ سرکاراں دا پلڑا پھڑیا ہے، تے جدو پلڑا پھڑیا ہے تے اللہ تعالیٰ نے اندر دی دنیا ہی بدل دیتی، ایسی دنیا بدلی کہ سانو مرشد طفیل اللہ تعالیٰ نے نماز اور صلاۃ و سلام پڑھن دی توفیق دے دیتی، اور وہ غلط صحبت تو بچ گئے۔ اس تو بعد اللہ تعالیٰ نے سرکاراں دے صدقے ایسا کرم کیتا کہ حضرت امام حسین دی زیارت نال نوازیا گیا ہے، اور زیارت نال نوازیا ہے سبحان اللہ۔ اس تو بعد اس دور دے وچ اللہ تعالیٰ دا ایک خاص کرم ہے کہ اس دور دے وچ انے روحانی شخصیت صوفی مسعود احمد صدیقی لاسانی سرکار دی صحبت اختیار کروائی۔ سبحان اللہ۔